اور 10 اودے نامہ مال وچ نیکیاں پڑھ کے 1000 بندے نو بخشے، ساری امت نو بخشے، ساریاں دے 33 گناہ معاف، 33 درجے بلند، 33 نامہ مال وچ نیکیاں۔ قرآن پاک 114 سورتاں نے ونڈ قرآن دی میں دسن لگا، اور 540 رکوع نے قرآن پاک دے، 6666 آیتاں نے قرآن پاک دیاں، 32,03,671 حروف نے۔ الف لام میم دا ذہن وچ رکھیو، 32,03,671 حروف سارے قرآن دے نے۔ جس خوش قسمت واسطے پورا قرآن ہی پڑھیا جائے، سیدنا میاں فضیل احمد محی الدین آپ دے مدفن کے بعد جڑی دعا ہوئی ہے، 1000 قرآن صاحب علامہ صاحب نے ملک کیتا ہے، 1000 قرآن کلمہ درود شریف دی کوئی انتہا نہیں۔ اور ادوں دے لاکے حافظ قرآن میرے نال حکم ہویا ہے،